الرحمن الرحیم یا علی ادرکنی فی سبیل اللہ یا حسین ابن علی یا عصمت مخدومہ کونین ادرکنی فی سبیل اللہ یا کریم اس پاک مقدس دربار دا صدقہ مہربانی فرماویں. بندہ تو گنہگار ہے تو رحمان ہے مولا, بندہ پہ کرم کرنا تیری شان ہے مولا. ہزار بار مجال میری انتہائے تکلم یہی ہے, تیرے نام سے ابتدا کر رہا ہوں یا امام زمان. ادرکنی فی سبیل اللہ یا والی خراسان, ادرکنی فی سبیل اللہ یا باب الحوائج, ادرکنی فی سبیل اللہ. میرا کریم اللہ اس مجلس سے اذانوں قبول فرما. میرا کریم اللہ جملہ مومنین اور مومنات دا اس پاک ذکر جو ٹر آیا قبول فرماوے. جڑیاں جڑیاں غرضاں دعائیں التجائیں استدائیں گھن کے آئے ہیں یا میرے ذمے لگیاں ہوئیں, تمام جا قبول فرما. آل محمد دا صدقہ اس مجلس دا ثواب, بانیان مجلس دے مرحومین دے نام اعمال چ سال فرما, انہاں دی توفیقات وچ اضافہ عطا فرما. علی رضا دی زندگی یوں دے حکم دی تعمیل تو سر لوگاں دیاں زیارتاں دا شرف حاصل. مالک سب کس قابل بناویں جو اپنے بادشاہ سرکار ولی عصر امام زمان علیہ السلام دی پاک نالائن تے بوسہ دے بن دا شرف حاصل ہو جائے. یا رب الحسین بحق الحسین, اشف صدر الحسین بے ظہور الحجت القائم, اللہم بجائے محمد ولیم و سیدہ والحسن و والحسین. نہیں تاب میں کون خدا کیا لکھا, بس اتنا سمجھو خدا خدا ہے. تبھی تو بیدار ہے نا, نعرہ لے ہو سنن دے موڑ دے بیچ ہی بے موسمی اچھے اگر ہو سنن دے موڑ دے بھی تاں سا جناب کو کوئی تکلیف دیوں نہیں تھا پیچھے سرکار دی حاضری ہے. یا علی یا علی آج ہی میں پہلے نال پہ بولے دیو میں بولے دیو تا پیچھے جانے یا علی کوئی تھوڑا جب بولے سو ذکر کر میں سو مجلسی بولنا ثواب ہو جائے. جڑی زبان اتھاں بولے سی اونچ لکنت نہ سی او قبر اچ پریشان نہ تھی سی او قبلہ محشر اچ گھبرا سی نہ. سوال کیتا وے سے تڑا امام کون ہے, تڑا رہبر کون ہے؟ معاشر دی گرمی زبان ہلی ہوئی اگزی ملائکہ بار بار جو پوچھ دے پیو یاراں بچنے کو نا اللہ کے لواء ولا حمد دے سائے تلے علی مولا توجہ زندگی ہوئے مولا رنگ لاوے. بسم اللہ کرا زندگی دراز صدا صلا پیر فیضل حسن شاہ جی نے. کوئی لمبی چوڑی مجلس نہیں, حاضری ضروری ہے. اتنا بڑیا مجلسی پڑھے پیر غلام حیدر شاہ دے دوری بڑے جلسے پڑھے نتا جناب علی مولا ہوں دے درجات بلند فرماوے. مولا انہ دی اہلیہ مرحومہ دے درجات بلند فرماوے. اتھا ہی میرے جلسے تے وین دی ہیں, دعوتاں کریں دی ہیں, ذاکر پڑھ دے رہ گئے, توجہ ہے نا. مگر مولا دی ذات رحم کریا نار شاہ اللہ بڑا وسطہ پائے. مولا دا بہت بڑا احسان ہے تو میں گزارش پیا کردہ نہیں تاب میں کون خدا کیا لکھا, بس اتنا سمجھو خدا خدا ہے. قدیم قائم حی القیوم نہ ابتدا ہے نہ انتہا, خوش نصیب قوم ہے جدا علی امام کریم نے اتنا بڑا احسان کیتے تے سڑو تو مالک دا ایڈا وڈا احسان ہے. یہ جا احسان کریم کہیں تے نہیں کیتا. میرا مالک پیا فرمے دے, میرا مالک حدیث نبوی فرمان رسالت اللہ دے جن کو میں چاہتا من اراد اللہ بہی خیرن کا ظفا فی قلبہ حب الحسین. کائنات دا نبی پیا دے اللہ دے جن کو میں چاہتا میں انہاں دے دل چ حسین دی محبت پا کے چن گندا. تو ایویں نہیں آیا تے کو بادشاہ اللہ نے محبت حسین واسطے چنے. مخلوق کائنات دے وچ بہت بڑی ہے جڑا بازاریں ودیے اپنے اپنے کاروبار چ ودیے, مگر جڑے حسین دے منن والے آل محمد دی محبت رکھن والے او مخصوص کریم دا شکریہ ادا کیتا کر ہر نماز دے وچ. نماز پڑھی کرو, نماز مومن دا معراج ہے, نماز دین دا ستون ہے.
نماز اسلام دا پہلا رکن ہے، سوال ہی پہلا نماز دا ہونا ہے۔ پورے ملک کے جملہ میں گزارش کیتا ہے نماز ہی تیری قبول ہے۔ بیٹھے ہی وے سائیں کوئی نہ انار چالے، نماز تواری قبول ہے۔ توجہ ہے، جدی قبول ہوئے او قبلہ بے پرواہی کرے، جدی قبول نہیں او کن تے مصلے چاہی ودے۔ حیدری، ہاں بسم اللہ، بابا کے دوہل پیا داں، ڈنکے دی چور دے پیا داں، اپنے پاک امام ولی عصر کو حاضر ناظر کر کے پیا داں، غلام حیدر شاہ دے قبلہ امام بارگاہ چ پیادہ، مومنین کو گواہ کر کے پیادہ، نماز عبادت تو بھا قبول ہے جدی وچ میرے مولا علی دی ولا ہے، جتا پنجا بارہ چودہ دی محبت ہر ال کے حیدری۔ بسم اللہ کرن تری زندگی ہومن صدا سلامت راو، تو گزارش پہ کردہ نہیں تاب میکوں، خدا کے لکھاں بس اتنا سمجھو خدا خدا ہے، قدیم قائم حی القیوم، نہ ابتدا ہے نہ انتہا ہے، انسان سوچے تو کچھ نہیں بندا، ربوبیت دی منزل جدا ہے، ملنگ انسان سوچے تو کچھ نہیں بندا، ربوبیت دی منزل جدا ہے، حیاتی ہوئی خدا کو تہیں خدا منے دا، جو پنج تن دا ایو خدا ہے۔ مل کے سخن آمدنا رہا درے، کیسے بتاؤں کیا ہے فضیلت حسین کے، کیسے بتاؤں کیا ہے فضیلت حسین کے، کیسے بتاؤں کیا ہے فضیلت حسین، مولا زندگی اندر آز کرے صدا سلامت رہو، فضیلت حسین کے، کیسے بتاؤ کیا ہے فضیلت حسین کے، کیسے بتاؤ کیا ہے فضیلت حسین کے، کیسے بتاؤ کیا، سن دے بیٹھا قبلہ، حسین کے کیسے بتاؤ کیا، بسم اللہ کراؤں جی میں اللہ اپنے الوہیت وچ واحد، میں حسین اپنی حسینیت وچ واحد، توجہ جی میں اللہ اپنے الوہیت وچ واحد، میں حسین اپنی حسینیت وچ واحد، مگر پاک منبر تے گزارش کرساں لوگاں توحید دے دعوے کیتن، توجہ توجہ توجہ، لوگا توحید دے دعوے کیتن، فرعون شداد نمرود اپنے آپ کو خدا سروائے نے جنتا بنائی، توجہ ہے نا، قبلہ خدائی دعوے کیتے نے، نبوت دے دعوے ہوئے، نبوت دے دعوے ہوئن، امامت دے دعوے بھی ہوئن، مگر کائنات دے وچ بابا کے دوہل پیادہ کوئی بندہ ثابت کر جو ہے کیا ہوئے میں حسین، بسم اللہ کرا، مگر گزارش جملہ بھی اب گزارش کرتا، کہیں نہیں آخ جو میں حسین، حسین بننا بہت بڑا مشکل بھائی، عام بات نہیں، حسینیت دا دعویٰ کرنا کہ بلا کنبا دے منا پوندے، گھر دے منے پوندے، توجہ آئے، حسینیت دا دعویٰ کرنا اللہ دے راج ہر چاہے لٹا دے، میں کوئی سوکھی بات نہیں، حسینی ایک چاہے جملہ، میں تو پہلے عرض کر گیا جی میں اللہ اپنے الوہیت وچ واحد، جی میں حسین اپنے، بسم اللہ کرم کی بلا، حسینی میں واحد، مگر ایک جملہ ہی تھا یاد، بڑے عظیم لوگ بیٹھے، دنیا جتنی ہے 8 ارب 9 ارب جتنی، یہ دیوی جو کی بلا پنجواں حصہ ہے جڑے توحید منے دے، پیر فیض الحسن پنجواں حصہ، باقی نہیں منے دے، باقی نہیں منے دے، ہندو کو دیکھو، نصارہ کو دیکھو، بنا لوگوں کو دیکھو، سکھا توحید نہ من، مگر اللہ رے شان حسین، اللہ نے حسین کو اتنا مقام عطا کیتا ہے، اپنی ربوبیت منوامر دکھاتے، اپنی توحید منوامر دکھاتے، اتنا مقام حسین کو ہر فرقہ منے دے، ہندو ہی منے دے، ہندو یاد ادنا ساؤں، کوئی صحب توقیر نہیں،
تقریر میری لائق کے تحریر نہیں، یوں تو دنیا والے چاہیں مجھے کچھ کہہ دیں، ہندو ہوں مگر دشمن شبیر، زندگیاں ہوں میں ہندو ہی منے دے سکھ بھی منے، سکھاں دا پیر گرو نانک یہ ننکانہ صاحب جا دا دربار ہے، ان دے کول پوچھ دیا ہے گرو نانک توں دسا ان گھرانے دے متعلق تیرا کیا خیال، ہن گرو نانک پیا دے پائیں تن کا میں پتلا ہوں، نہیں سمجھ آئی، پچتن کا میں پتلا ہوں نانک میرا نام، پنجتن کا میں پتلا ہوں نانک میرا نام، ہندو کہواں ماریا جاواں پر مسلمان بھی نہ کیسے بتا کیا ہے لتے حسین کے زندگی ہوئے کیسے بتا حسین کے حسین کے کیسے بتاؤں کیا فضیلت حسین کے، خالق ہی جانتا ہے حقیقت حسین کے، توقع تو زیادہ مہربانی، شیر سناواں مہربان دہان ڈر جائیں حیاتیاں ہون جڑے جڑے مقام دے بیٹھے ہو، شیر ملاحظہ کیا بائے نا یزید اپنے کے بول کو لکھ دیا، نام یزید اپنے کے بول کو لکھ دیا، یہ لعنتی ہے اس کے نصیبوں لکھ دیا، ہاں لعنت یزیدیت پہ سنت حسین، ہاں حیدری بسم اللہ گران راضی بیٹھے ہو، لعنت یزیدیت پہ ہے سنت، مولائیاں شیر نظر کراں تو سائیں مطمئن فرمائے، جڑا اگلا شیر میں پڑھنا ہے ان دی تشریح خود، مگر اتنی گزارش کردہ قبلہ مسجد نبوی جمعہ دا دی نماز ظہر کائنات دا ایک بہت وڈا نمازی، پھر فیضل کائنات دا بہت بڑا نمازی، نماز پڑھا من والے میرے آقا شہنشاہ کربلا دا بچپنا مسجد دے وچ، یہ سن دے پیا وے میرے عزیز تو مولانا طارق جمیلہ کہ جو علی کو مولا بھی ایک جملہ انہاں فرمائے، مولانا طارق جمیل ہوا کہ بڑے بڑے کتب ڈٹھے سے، بڑے بڑے جناب دروازے ڈٹھے سے، جنت دے سردار حسنائن ہیں، کہ جنت دے مالک ہی جی، بسم اللہ کرا جنت دے مالک یہ خطبہ پڑھدا پے نبی واجب جڑا ڈٹھس جوڑی آئی کریے خطبہ چھوڑ دیتس ممبر چھوڑ دیتس، پتراں کو بنچائس انہاں دا ذکر، اے مولانا طارق جمیل پیا دے خطبہ چھوڑ دیتس انہاں کچا گھنا جھولی جی بہائس تے انہاں دا ذکر، ہن قبلہ شیر گزارش کرنا چاہدا تہاڈے سامنے متن آ گیا، ہن شیر ملاحظہ کیا بھائی، پوچھتے نبی پہ آ کے کس دا چڑھے حسین، سبحان ہاں حیدری زندگی ہوئے مولا رنگ لاوے سلامت رہو کی میں بائے، پوچھتے نبی پہ آ کے جس دا چلے حسین،
جب تک نبی کے پوسٹ پہ بیٹھے رہے ہو کرتے رہے نماز زیارت حسین کے ہائے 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 زندگیاں ہوئے مولا رنگ لاوے مولا بسم اللہ حیدر بسم اللہ حیدر حسین کھیلے نماز بندی نبی بھی سر کو اٹھا نہیں سکتا نمازی دے دن حسین بیٹھے کن تو کوئی لہا نہیں کردہ ہر دل بچ حسین حسین یہ دل تو کوئی بھلا نہیں سکتا سر کو چاہے دن ولا رکھے دن تے اچا کوئی الا نہیں نماز سروار دی قائم رہندی جے کن تے آ کے حسین با نا حیاتی ہوئی حیدری نماز سرور دی قائم رہندی جے کن تے آ کے حسین بہوے تو فتوی لیندا اے نماز دے وچ علی ولی دا کوئی نام چاوے پوچھتے جڑا عام قصیدہ میرے کول پیر غلام حیدر شاہ سنتا ہے ایک خاص قصیدہ میں اج جناب کو سنویں بھاویں جو تھکے ودیا محرم آ گیا مجل سی کیوں جو اوندا روح حاضر ناظر ہے مومن شہید تھیندا ہے مومن دا انتقال ہوندا ہے اپنا مقام تبدیل کردا ہے مولا دے محبت رکھن والا مردہ نہیں ہو سکتا مردہ نہیں مردہ ہوئے جن دل چ ولا نہیں اگر مردہ ہوئے آتا وا جس لئے قبر دے بھی تلقین پڑھ دیں اسما افہم سن ات سمجھ فلاں ابن فلاں وہ کہیں کو سن میں توجہ ہے اب بسم اللہ انہوں دا روح موجود ہو سی تو میں جناب کو ہی قصیدہ سن میں نا انہاں دے حکم تعمیل فرمائش کریں دے ہیں ہاں دکھاوے کوئی علی دا ثانی جو کم علی والے کر دکھاوے اے بزرگ جڑے لوگ لکھ کے چلے گئے انہاں دی تبلیغی ذاکری ہے انہاں دی ایک مناظرانہ ذاکری ہے انہاں دی ذاکری لوگاں دے جوڑا شورا ہیں قصیدے لکھے نا ربائیات لکھے نا باہر لکھے نا مناقب لکھے نا کئی سوال دا جواب ہوندا ہے کئی سب مسئلے دا حل ہوندا ہے ایویں نہیں اور قرآن تے احادیث دی روح نا ہن دکھاوے کوئی علی دا ثانی ہر کوئی اپنے پیران دی تعریف کر دے کوئی آدھے میرے پیر دی یہ شان ہے کوئی آدھے میرے پیر جناب علی ہاں گھوڑے دے شیر دی سواری کرن دے سب دے چابک چپنے دے فلاں کرن دے دیواراں تو توجہ ہے کوئی آدھے میرا پیر بڑا دوڑ دے کوئی آدھے حلوہ چاہ توجہ یہ اپنے اپنے تعریف ہو دی مگر بنے دیا ٹھیک ہے تارے پیران دی تعریف اصلا بنے دی مگر آو دکھاوے کوئی علی دا ثانی جو کم علی والے کر دکھاوے لطف تتا ہے نا لتھے ہوئے سجکو والے بلا کے نماز و دیگر دی پڑھ دکھا نبی صاحب دا ہو پاک بستر ذرا کوئی قدم دھر دکھاوے وے تدا منے سوں علی دا ثانی نبی دے مونڈیاں دے چڑھ دکھاوے ہاں حیدری
سیف امامت سار جگ تو نیارے دسے وا سیف امامت سارے جگ تو ہر ذاکر نہ پڑسی ایک قصیدہ او چلے گئے بک سارے جگ تو نیارے دسے وا سیف امامت سارے بسم اللہ ولادت جواب دو اترے کہاں پہ پہلی امامت جواب عرض اگر نظام اور قبر میں میدان حشر میں آئے گی کام کس کی امامت جواب دو دسے واسے امامت سارے جگ تو نیارے کھڑ بھائی کھڑ بھائی کھڑ بھائی داری بسم اللہ گران قرآن دیا یت درون نال قصیدہ لکھیا ہویا بسم اللہ الرحمن الرحیم یومن ادو کل ناسم بے امامہم بروز معاشر ہر بندہ اپنے امام دے نام قرآن پڑھ گیا ہر بندہ اپنے امام یہ تو معاشر ہی پتہ لگ سی نا حق دا امام کون ہے تے راہ پر کیڑا بڑا مڑائی جتا 50,000 سال دا دن اسی نیزے تے سورج آیا کھڑا اسی آلہ تشتی آواز اسی بھرا بھرا دا نہ اسی پیو پتر دا نہ ہو سی ہر کوئی اپنے عرق چ غرق ہو سی توجہ ہے مگر اتھا پیر مریداں تے لعنت پہ کریں دی اس دن تے مرید پیراں تے لعنت اوئے اس کنتے گئے ہو تساں جناب علی صاحب تو اگر خدمتاں کیتیاں تو کو حلوے کھوائے دیسی گھیو والے چوری حیدری اج صاحب کو نوے لفظ کنتے گئے ہو جڑے حق دے امام ہیں اون پاسے سان کو تو سب منجن نہ دیت تے پیر کیوں لعنت کرے سن تو سان سکو رجی دی ہاوے حلوے کھوے دے پلے دیا کو حق دارا دسے دیا سے تو ساری پیٹ پوجا کون کرے ہاں مگر اللہ رے شان علی ملنگ جی میں اونڈے آرے قرآن پیا دے ایک ٹولا ایک گروں دے آرے بڑا خوش ہو سی چیرے بشاش وانگے گل گلاب دے کھڑے قرآن پیا ہاں قرآن بیا پڑھدا کہ ملا تو بجھ کے نے قرآن دی آیت بڑے خوش ملائکہ اکسن پورا معاشر پریشان ہے تو سب بڑے خوش ہو تو تے راہبر امام کون ہیں او مقام دے علی والے اکسن سامنے دیکھو یار ہم بچڑے نال مولا علی سرکار توجہ بسم اللہ گراہوں امام کیسا بنا منا چاہی دے اللہ نے سوچ لیتی ہے اللہ نے ذہن لیتا ہے امام کیسا بنا منا چاہی دے این واسطے قصیدہ پیار کردان دسے واسے فے امامت سارے جگتوں نے آرے ہائے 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 سبحان امام کیسا ہوئے جگتوں نے آرے دسے واسے امامت سارے نیارے دسے واس فے امامت ہوں دی طرفوں خدا دے خطب خطیاری دسے واس امامت سارے جگ نیارے حیاتی ہوئی سونا مجھ امامت داری بیٹھے ہو بسم اللہ مولا رنگ لاوے بسم اللہ درجات بلندوں میں بزرگ باطل زیر تے حق زبر ہے توجہ ہے قرآن بیا پڑھدا باطل زیر حق زبر ہے باطل فانی حق ہن ونڈ پیا کرے نا دسیندا پیاں شاعر آل محمد دسائے جکو بندیاں بنائے او امامت کیسی ہے جکو اللہ نے بنا کے بھیجے ہوں دیکھ کیا
ہوں بسم اللہ کرے قبلہ باطل سے حق زبر ہے باطل فانی حق ازہر ہے بہوٹی امام دے امامت دے دارے ممکن اے مگدی نظر حق دے امامت دے توجہ ملا ممکن ہاں نظر فیضات قمر دے دار دے بہاری دی سیوا سے سارے موالی ہاتھ بولا دے کر کے نعرہ حیدر مولا زندگی آخری شیر بسم اللہ پیارا شیر آر بگردہ جو کارندے بھیجے باری ہر کو کیتی دان سواری انار شالیاں سواریاں پیا گرداں اللہ نے نبیاں کو سواری نبیاں کو نبیاں تے فضیلت توجہ ہے نا تیسرا سپارہ ہوں دی ابتدا تلک رسول فضل نہ باز ملا باز نبیاں کو نبیاں تے فضیلت نبیاں دیا سواریاں گردا پیا اللہ رے شان علی قوم شیعہ دے امام دی سواری دے جو کرندے بھیجے باری ہر کو کہتے دان سواری کی میں بھائی کہے کو سب ملیا کہے کی کے گھوڑے اڑے کہے کو سب ملیا کہے کی کے گھوڑے اڑے کہے کانے اٹھتے خچر کہیں گیت بندے کجنے تسا نہ سمجھے سو تو ہر تو لایا زندگیاں ہوئیں مولا را جی بسم اللہ تعمیل میں نے آپ بچڑے جی میں وقت دے رہا خاندان عرض بکردہ جو کارندے بھیجے باری ہر کو کیتی دان سواری کیوے بھائے کہے کو سفینہ ملیا کہے کیتے گھوڑے اڑے کہے کو سفینہ ملیا کہے کیتے گھوڑے اڑے کہے کانے اٹھتے خچر کہے کیتے بندے کڑنے مولا علی مہارا سواری عید سے واسے نیارے عید سے واسے امامد مولا رنگ لال بسم اللہ گلا بڑا فضائل سنائی فرمان سنے نی شان سن بیٹھے ہوں تھوڑا جیا سیداں دا ارمان سن انار چالیاں کائنات میرے مولا دی امامت من بنے ہاں اولاد علی شہر شہر نہ رلنا قبرہ نال قبرہ نال اللہ مان اللہ مان مری مجا کائنات من بنے اولاد علی او کوئی شہر نہیں او کوئی علاقہ نہیں کوئی بستی نہیں جتھاں سید رول کے نہیں موئے رمن آلا ودن مکہ مدینہ رب راگا مگر رہن کوئی نہیں دیتا زندگی ہوئی میں نہ کر بابا بسم اللہ گرا کائنات من بنے آئے علی دیاں دھیاں نہ رلنا
بسم اللہ مریم جان آپ اندازہ کر پوتر دا کفن کوئی نہیں قبلہ سائی جی دی چادر کوئی نہیں مگر میرے شیعہ سنی بھراما جملہ یادام جن کو کفن نہیں ملے آج وہ حسین زواری دے بامے سنی وے دے بامے شیعہ وے دے ہر بندے دا سوال آؤں دے یار بھئی کوئی جنانے کربلا دا کفن گھر آوے کفن گر گیا وے کربلا دا کفن جے کو کفن نہیں ملیا میرا ویر کائنات نو کفن بھی پوے دے جڑی چھتری شارا جو مگدی گئی ہے ای موڑ دے دیو چا اگلے موڑ دے بلا دے زہ میں پردہ دارا ڈھرا پھر مدی بھیڑا میں نمازی دی بھیڑا ہوا بی بی اے جندہ فرمان مائیاں میری مگانی میری قبر دے بغیر برکے دے نہ بیا ہے اگر کہیں کلو نہ ہووے میں چادرہ برکے میں گئے ہیں پہلے برکہ کر رہا ہے پہلے پردہ کر رہا ہے ود میری قبر دے بی بی ادھے ستر قدم دے ہائم سن دی گڑی امی ضربہ مرے دا گڑا ظالم انو ہر ضرب دے نال میرے برا دا ویڑا دے واہی جا بایو پھر دے نا پردہ اللہ مان پڑھا مان بسم اللہ دو جب میں تے کوئی مقتول صدقے میں تری ہائے تو صدقے بننا ناراض نہ دیوے دگ میں دفنا نہیں سگیا میرے ہاتھ رج گئے جگڑیاں دے دوجن لاشاں چان سنگیا سنگے وحدار ہے بھائی زندگی ہو اللہ مان میرے ہاتھ رج گئے جگڑیاں دے دوجن لاشا چا سب کے اللہ ہمیں وقت ہائے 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 بسم اللہ بابا اللہ مان میں نہ کر بوان مزگی تے بے وارث باگوں چھوڑی ودان یو درد پہچان صدقے بچڑے جی میں نے وحدارا ہے بسم اللہ میں نہ کر اللہ مان اللہ مان سواگوں چھوڑی ودائی در اج چھوی محرم دیے کل پنجی ہاوی سیدا دے دو کلی ہن ایک مدینے ایک شام ایک یو میرا مولا سجاد خون دیا الٹیاں ہیں بہین دے پالن والی دائی شام دے بار سیر دی قبر دے حاضر آ گیا دے طبیعت علیل اگر کوئی نہ آیا تھوڑی لج والی جو فرق آسی میری سینا دے امبا شل خیر ہوئے دیر کرن والے تنہر اللہ مان وہ دے رہ بھائی انہوں میرا رات رو بن والا امام زہر ملی ہوئی ہے میں سارے حاشبی ایک بازے دس جائے
عادت منزل بھئی او جگو جلدیاں بلدیاں خائمیاں ویچ پاگ پیو دے بدھڑے میں نوکر میں نوکر جی مری مجال مری مجال دار آئے بھائی اچھا مری مجال جگو جلدیاں بلدیاں خائمیاں ویچ پاگ پیو دے بدھڑے بسم اللہ بابا بسم اللہ سن سے کہنا دبوں بدا غیور امام آج کو جل دیا بل دیا خیمیاں وچ پگ پیو بدھن اللہ مان اللہ مان حیاتی ہو ماتم کمر بسم اللہ جیڑی غیرت ہائی جیڑی غیرت ہائی بنی ہاشمی دی پیش کچہری کچہری دھئی ہے توڑے آئین شبا بدرت یا ہے جھگ کمر سجا زندگی ہوئی آخری وائن آخری وائن بہت بڑا غیور امام روانہ لیا جد سید وسدی ہیں نا مدینے وسدی ہیں پیر فرشا جد میرا مولا چوتھا لال ولایت یہ امام سجاد اپنے دولت سرات دروازے تے آمین ہاں جیڑی دائی کو پتہ لگیا جناب سجاد بھی آندے جلدی نال اندر وانچ کے بیبیاں چ اعلان کریا بیبیاں پردے سنبھالو سجاد بھی آندے ہائے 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 بیبیاں پردے سنبھالو سجاد بھی روانہ لے آؤ ترائے محرم صبح دا ٹائم کربلا دا میدان بابے دے پیچھے نماز پڑھی ہے سارے صحابیاں پڑھے سارے بنی ہاش ہر کوئی نماز پڑھ کے اپنے خیمے چ گئے قرآن چاہ کے قرآن دی تلاوت شروع کیتی نے بھاویں مردن تے بھاویں پردہ دارن قرآن پڑھنا شروع کیتے نے جناب سجادی فرمائے باقر دی مامے کو قرآن آن دے میں تلاوت کرن کربلا دے میدان جتنا لکھاں ظالم کٹھے تھی دے قرآن پڑھ دے بیٹھن ہوں لفظ دا غیرت مند لوگ بیٹھے ہو ضلع بکھر دے قرآن دی آواز ست کناتاں تو باہر آئی صحابی ست کناتاں تو باہر صحابی ہیں حسین دے انہیں قرآن پڑھنا شروع کیتا ہے صحابیاں دے قرآن دی آواز میرے غیور امام تک پہنچی ہے میرا بھائی جنا یہ آواز پہنچی ہے نا میرا غیرت مند مولا دے دادی ون میرے بابے کو آگ صحابیاں کو آگ قرآن حولے پڑھو اللہ مان اللہ مان زندگی بسم اللہ کرا ون جی میں نہ کرا زندگی ہوئی میں نہ کرا اللہ مان میں بس دا رہا ہے بسم اللہ کرام وائن میرے بابے نو آگ جی ہائے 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 بسم اللہ کرام ایتھائیں تا میں وائن پڑھدا پیاں منجو میرے صحابیاں نو میرے بابے نو آگو صحابیاں نو آکھن قرآن حولے پر صحابیاں دے قرآن دی آواز اندر پیان دیئے تری غیرت تو سکتے صحابیاں دے قرآن دی آواز اندر پیا دیئے میں برداشت نہیں کر سکتا میں برداشت نہیں کر سکتا بہت سا میرے گزرے اب دنیا دے تے سجاد دا صبر کمال او جائے ہاشمی ہو کے شام دنی کیتا سفر شمیر دے ہون ماتم کر آکھ ہے سجاد تیری غیرت اللہ باد
ਸ਼ਲਾਮਾਨ ਬਿਸਮ ਅੱਲਾ ਜੀ ਮੇਰੀ ਮਾਈ ਆ ਜਿਹੜਾ ਹਾਸ਼ਮੀ ਹੋ ਕੇ ਸ਼ਾਮ ਦੁਣੀ ਕੀਤਾ ਸਫਰ ਮੇਰੇ ਦੇ ਹਾਏ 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 ਹੁੰਦੇ ਨਾਲ ਵਸਦਾ ਰਹ ਭਾਈ ਇਵੇਂ ਹੱਕ ਬਣਦਾ ਅੱਲਾਮਾਨ ਅੱਲਾਮਾਨ ਰਸੀਆਂ ਵਾਲੇ ਤੇ ਫਟ ਜਿਗਰ ਗਈਏ ਜਦਾਂ ਫੁੱਫਿਆਂ ਨੇ ਕੀਤਾ ਚਾਦਰਾ ਕਾਣ ਸਵਾਲੇ ਮੈਂ ਪਰਦਾਦਾਰ ਅੱਗੂ ਬਜ਼ਾਰ ਆ ਗਏ ਸਜਾਦ ਮੈਂ ਕਿਵੇਂ ਗੁਜ਼ਰ ਸਾਂ